کہ فیض حمید the court marshal اک مکمل قانونی تے عدالتی عمل اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی سینئر صحافیاں نوں بریفنگ۔ آکھیا، کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی عمل درآمد ہویا یا کوئی فیصلہ آیا، اسیں تہانوں فوری طور تے آگاہ کراں گے۔ اسیں معاملے اتے فضول قیاس آرائیاں توں پرہیز کیتا جاوے گا۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ افغانستان اتے حملے بارے سوال اتے D G I S P R نے جواب دتا، اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، کھلے عام اعلان کر کے کردے ہاں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دسیا، دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ای جتے گا۔ انہاں دسیا، پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال ہویا اے۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی وکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ فیض حمید the court marshal اک مکمل قانونی تے عدالتی عمل اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی سینئر صحافیاں نوں بریفنگ۔ کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی عمل درآمد ہویا یا کوئی فیصلہ آیا، اسیں تہانوں فوری طور تے آگاہ کراں گے۔ اسیں معاملے اتے فضول قیاس آرائیاں توں پرہیز کیتا جاوے۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ افغانستان اتے حملہ، سوال کیتا کہ D G I S P R نے جواب دتا، اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، اسیں کھلے عام اعلان کر کے کرنے آں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دس دتا، دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ہی جتے گا۔ پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال ہویا اے۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی وکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ کے گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ تہانوں دس رہے ہاں، انہاں نے دسیا کہ پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال ہویا اے۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی وکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ افغانستان اتے حملے بارے سوال اتے D G I S P R نے جواب دتا، اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، کھلے عام اعلان کر کے کرنے آں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دسیا وی، دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ہی جتے گا۔ کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی عمل درآمد ہویا یا کوئی فیصلہ آیا، اسیں تہانوں فوری طور تے آگاہ کراں گے۔ اس معاملے اتے فضول قیاس آرائیاں توں پرہیز کیتا جاوے۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ افغانستان اتے حملے بارے سوال اتے D G I S P R نے جواب دتا، اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، کھلے عام اعلان کر کے کرنے آں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دسیا وی، دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ہی جتے گا۔ انہاں نے دسیا، پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال کیتا۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی وکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ تہانوں دس رہے ہاں، D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ فیض حمید the court marshal اک مکمل قانونی تے عدالتی عمل اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی سینئر صحافیاں نوں بریفنگ۔ آکھیا، کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی عمل درآمد ہویا یا کوئی فیصلہ آیا، اسیں تہانوں فوری طور تے آگاہ کراں گے۔ اس معاملے اتے فضول قیاس آرائیاں توں پرہیز کیتا جاوے۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، کھلے عام اعلان کرنے آں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دسیا وی۔ دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ہی جتے گا۔ انہاں دسیا، پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال ہویا۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی وکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ فیض حمید the court marshal اک مکمل قانونی تے عدالتی عمل اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی سینئر صحافیاں نوں بریفنگ۔ آکھیا، کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی عمل درآمد ہویا یا کوئی فیصلہ آیا، اسیں تہانوں فوری طور تے آگاہ کراں گے۔ اس معاملے اتے فضول قیاس آرائیاں توں پرہیز کیتا جاوے۔ بلوچستان حکومت دہشت گردی دے خلاف نیشنل ایکشن پلان دے تحت مکمل طور تے کم کر رہی اے۔ معیشت خلاف جیہڑا گٹھ جوڑ بن رہیا اے، بلوچستان حکومت ایہدے خلاف وی اقدامات کر رہی اے۔ افغانستان اتے حملے بارے سوال اتے D G I S P R نے جواب دتا، اسیں جدوں وی کوئی کارروائی کرنی ہوندی اے، کھلے عام اعلان کر کے کرنے آں۔ اکتوبر وچ اساں افغانستان اتے حملہ کیتا تے سب نوں دسیا وی۔ دہشت گردی دے خلاف جاری جنگ پاکستان ہی جتے گا۔ انہاں دسیا، پاکستان وچ ہون والی دہشت گردی وچ 29 واری امریکی اسلحہ استعمال ہویا اے۔ ایہہ اسلحہ اسیں امریکی حکام نوں وی دکھایا، جیہڑا اوہ 7 ارب ڈالر دا اسلحہ افغانستان چھڈ گئے سن۔ ایہہ اسلحہ اج افغان طالبان دے قبضے وچ اے۔ D G I S P R نے واضح کیتا، اسیں ٹی ٹی پی تے ٹی ٹی اے وچ کوئی فرق نہیں سمجھدے۔ ایہہ لوک منشیات دا کاروبار کر کے اسلحہ خریددے نیں، امریکی ہتھیار تے امریکی بلٹ پروف گڈیاں استعمال کر رہے نیں۔ تہانوں اک دفعہ فیر توں دسیے، فیض حمید the court marshal اک مکمل قانونی تے عدالتی عمل اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے آکھیا کہ کورٹ مارشل دے متعلق قیاس آرائیاں نہیں ہونیاں چاہیدیاں۔